جڑا ماں نالوں 70 گنا زیادہ پیار کرن والا ہے او رب کریم نے مینوں تے تینوں بنایا سی وما خلقت الجن والانس الا ليعبدون لبیک لبیک یا رسول اللہ لبیک اس واسطے بنایا کہ میری عبادت کرن لیکن ہائے افسوس کہ جناب اعلیٰ سی اس میں عورتیں پورے نہ اترے اس مقصد نو پورا نہ کیتا جڑے مقصد واسطے رب کریم نے سانو بنایا سی حالانکہ انہیں حضرت انسان نو پڑھا کے فرمایا یاد رکھو میرے بندیا میں او تیرا رب الذی خلقک فسواک فعدلک او تیرا رب جنہیں تینو متوازی بنایا مطلب کہ یہ جتھے تیری اکھ لگڑی ہے اتھے تیرے کان نہیں لایا جتھے تیرے کان لگڑے نے اتھے تیرے ہونٹ نہیں لایا جتھے تیرے ہونٹ لگڑے نے اتھے تیرے بھروٹے نہیں لایا ہر چیز اپنے تھاں ٹکانے تے بڑا چھوڑی ہے اے میرے بندیا میں تینوں بڑا کے کی کیتا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا میں تیرے وچ دو طاقتہ رکھ چھوڑی ہے ایک نیکی دی طاقت رکھ چھوڑی ہے ایک برائی دی طاقت رکھ چھوڑی ہے پھر تینوں دو رستے بھی دس چھوڑے نے قد افلح من زکاہا وقد خواب من دساہا کامیاب اویو سی جو اپنے اندر نو پاک کر لے گا وہ برباد ہو جائے گا وہ ناکام ہو جائے گا جنہیں اپنے اندر نو ناپاک کیتا اور جناب اعلیٰ 384 آلے بھی سوال کر رہے ہیں جناب آلے لاہور آلے پنجاب آلے پاکستان آلے پورے جہان آلے سوال کر رہے والے کہا دیتے تو کہہ دیتا ہے کہ کامیاب ہوئی ہوئے گا جنہ اندر پاک ہوئے گا میں نو دس میرا اندر پاک کے میں ہو سی رب سونے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اسوۃ الحسنہ تو آڈے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اندر ہے جو میرا حبیب کرے تو سوئے کرنا آیا جو آکھے ہو تو سب بننا ہے تے بس اتنی پیغام ہے جس نبی دی جانب اشارہ کیتا گیا اس پیارے نبی نے اپنی امت رو دے حق بھی دسے نے وہ دے حقوق بھی دسے نے وہ دے فرائض بھی دسے نے ہر بندے نے کچھ حقوق ہونے نے کچھ ہونے فرائض ہونے نے فرض ہونے ادا کرنا ہوتا ہے حق کو نے لینا ہوتا کچھ بولو لیکن اسی کی کر رہے ہو اسی آنے فرض ادا نہ کرنا پوئے لیکن سانو ساڑا حق مل جائے یہ ہوئے گا لیا جو سونے نبی رحمت نے فرمایا القاسم و حبیب اللہ محنت والا اللہ دا یار ہونا آیا اور بندہ محنت نہ کرے تے آنکھیں میں اللہ دا حبیب بڑھ جاؤں یہ ہوئی گا لے جو سونے نبی فرمایا نماز میرے اکھاں دی ٹھنڈک ہے نماز دے نیڑے نہ جائیے تے آنکھیں حضور دی اکھاں ٹھنڈیاں ہو جاؤں ساڑے والو یہ ہوئی گا لے جو سونے نبی فرمایا نظر الہ وجہ الوالدین عبادت باپ پیو دا چہرہ تکڑا عبادت ہے اب باپ پہ نو مندہ بولیے تے آکھیے عبادت دا ثواب بھی ملنا رہے اے جو نہیں ہونا میرے پیارے ہو یاد رکھو جے دنیا تے آخرت دی بھلائی چاہنے ہو رستہ اوہی ہے جو سونا نبی لے کے آیا آئیے جناب اعلیٰ میں دونوں 14 صدیاں پہلے لے کے جانا چاہنا میں خاص طور تے انہاں بچیاں نال گل کرنا چاہنا میں انہاں منڈیاں نال گل کرنا چاہنا جنہاں دے ہتھاں وچ موبائل لے آ کے نمازاں دا وقت بھی لے آیا جنہاں دے ہتھاں وچ گیند بلے نے آ کے اماں تے ابے دی خدمت دا وقت بھی لے آیا میں انہاں بچیاں نال گل کرنا چاہنا جنہوں موبائل دی گھنٹی تے دستے دیے کہ میرے کسے دوست نے یاد کیتا ہے موبائل دی ویبریشن دستے دیئے کسے یار دا میسج آیا ہے لیکن نال نے کمرے وچ کھنگدی تے روندی ماں دی آواز رہی آدھی کہ میری ماں میں نو یاد کر دی پئی ہے نال نے کمرے وچ روندا اپا نظر رہی آدھا کہ میرا اپا میں نو یاد کر رہا ہے اس بچے واسطے میں گل کر رہا ہوں میرے بچے ہو تیرے جوانوں اگر کامیابیاں چاہتے ہو رستہ اوہی ہے جو سونے نبی لے کے آیا اور میں پردے وچ بیٹھی ہوں بی بی بہنا تے باوانو ہی دساں کہ ٹی وی دے ہوتے تے جناب خبرہ دے چاہمن والیا
چار طوائفاں دیا گلاں تے آ کے مسلمان دھی نو ایک گل نہیں کرنی چاہی دی کہ میرا جسم تے میری مرضی ہے، اس بھیڑ دھی نو اتنی گل سامنے رکھنی چاہی دی ہے۔ یاد رکھو جی دے صدقے رب نے سانو استانی تھیا، مرضی بھی او دی چلے گیا، اسا جناب اعلیٰ او دی منڑی ہے کیونکہ نبی دی مرضی خدا دی مرضی۔ وَمَيَّتِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جڑا نبی دی اطاعت کرے گا اللہ دی اطاعت کرے گا۔ آئیے میں تو انہوں جناب اعلیٰ بس چار پانچ مثالہ دینا چاہنا ہوا۔ میرے مصطفیٰ کریم نے غلاموں یہ حضور نہ دیتے معاشرے دی شکل کی ہو دی ہے، حضور نہ دیتے جناب اعلیٰ ماں دی کی ویلی ہو دی، بہن تے بیٹی دی کی ویلی ہو سی ہے۔ آج کتبے چار لے کے روڑا تے نکلنا لیا لو، کوئی ایک واری سڑائے تے صحیح کہ 14 صدیاں پہلے جس ویلے پیو دے مرن تو بعد پتر دیکھ رہا سی کہ اماں جے جوان لگ دی ہے تے اماں نو اپنی بیوی بنا لینا سی۔ اس دورے چ تیرے تے میرے نبی نے آکیا کیا ماواں نو اس برے سلوک دا حقدار نہ سمجھو، ماواں دے قدمہ تھلے پتر دی جنت۔ جس دور دے اندر مان علیہ سلوک ہونا سی، اس دورے تیرے تے میرے آقا نے فرمایا جدو کسی بندے پوچھے من احق بحسن صحابتی، میرا سب تو اچھے سلوک دا وڈا حقدار کون ہے؟ تے میرے آقا نے فرمایا امو کا امو کا امو کا سما بھی کا، تیری ماں تیری ماں تیری ماں پھر تیرا پیو۔ آج میں ہی گل کرنا چاہنا، آج پنڈا دی ماں اپنے پتر تو تنگ گیا، آج شہران دی ماں اپنے بیٹے تو تنگ گیا، آج شہران تے دیہاتاں تے قسمیاں دی ماں جوان دھیاں تو تنگ نے کہ منڈا بول دینے بدتمیزیاں کر دینے۔ تے وجہ کی ہے کہ انہیں اپنی اولاد رو دین نہیں سکھایا، واللہ دھی پتر رو دین نبی دا پڑھانے تے کدی جرت نہیں سی ہوندی کہ کوئی دھی اپنی ماں دے کے اچھی بولے یا پتر اپنی ماں دے کے بولے، کیونکہ میرے مصطفیٰ دی سیرت پڑھ دے انہاں نو پتہ لگنا کہ پیٹ رکھنا لی ماں دی تے شان ہی وکری ہے۔ تیرے تے میرے آقا نے تے دائی حلیمہ واسطے بھی چادر بچھا دیتی ہے، جدو چادر بچھائی ہے تے عزت تے تقریب دیتی ہے، اس ویلے صحابہ اکرام دیکھ رہے ہیں کہ میرے تے تیرے آقا نے خدمت کیتی ہے، بکریاں بھی دیتی ہیں، اٹھ سامان دا بھر کے دیتا۔ جدو مائی صاحبہ جاون لگیاں کلمہ پڑھا کے دور تک حضور چھوڑن بھی گئے، جدو واپس آئے حضور انہاں دی جدائی وچ روندے آندے نے، کدی تو بھی کم تے جاون ویلے ماں نو یاد کر کے رویا ہے، کدی تو بھی پردیس جاون ویلے اماں یاد کر کے رویا ہے، ماواں تے بڑیاں روندیاں ویکھیاں نے پتر ٹور کے روڑ والیا، کدی بچیاں تو بھی رویا ہے، جے نہیں رویا تے اپنے رویے بدل۔ حضور دا دین ماما دی عزت سکھانا ہی ہے۔ اس ویلے حضور روندے واپس مڑے، کسے پوچھے حضور کیڑی مائی سی جی دی اتنی عزت کیتی ہے، جی دی جدائی ہے تسی رو پے ہو؟ تیرے تے میرے آقا فرما ہاذا امی بعد امی، اے میری ماں تو بعد میں نو دودھ پلاون والی ہے، دوجی میری ماں حلیمہ سعدیہ ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ جس ویلے تیرے تے میرے کریم آقا نے اے فرمایا ہے اے میری ماں سی، آج صدیاں گزر گئی ہیں، آج جناب ایک نکے جے 50-60 گھراں دی آبادی دے اندر بہ کے تساں عزت نال بی بی حلیمہ دی گل سن رہے ہو تے میں کر رہے ہوں، وجہ کی ہے؟ وجہ حضور دی کی تھی عزت، میرے آقا دا کیتا احترام ہے۔ صدیاں بعد بھی زمانہ کہہ رہے آئے حلیمہ میں تیرے مقدرہ تو صدقے، مل کے پڑھئے حلیمہ میں تیرے مقدرہ تو صدقے، تو مدنی دا جھولا جھولے دیوی ہو سے، جو سوہنے دا بکھڑا نورانی نورانی، تو آقا دا بکھڑا نورانی نورانی،
ہو تکدی تے رہیے چمے دیوی ہو سے حلیمہ میں تیرے مقدرات صدقے آئیے جناب اعلیٰ جس نبی رحمت نے ماں دی عزت دسی وہ دے قدمہ تھلے جنت دسی وہ دا چہرہ تکڑا عبادت دسیا انہیں حسن اخلاق دا سب تو بڑا حقدار اپنے خاندان وی چھپانو قرار دیتا او تیرے تے میرے مصطفیٰ نے عزت دیتی مانو آج عورت آکھے کہ جناب اسلام ہمیں کیا دیتا ہے میں کہ ماں بڑی ہو جائے تے جناب اعلیٰ پتر ہاتھ بن کے رات رو کھڑا ہوئے اے انگریز نے نہیں سکھایا ہے محمد عربی نے دین نے سکھایا کوئی دسے جناب کہندے نے جناب یورپ والا معاشرہ میں چاہیے میں کہ جا کے ایک باری یورپ دیکھو جتے ابا بڑی ہوندی ہے تے اولڈ ہوم میں جمع کرا دے دینے ابا بڑا ہوندہ ہے تے اولڈ ہوم میں جمع ہو جاندہ ہے تے پتر تے دھی جوان جناب اعلیٰ کسے بلی پالی ہوئی ہے کسے کتی پالی ہوئی ہے جناب اعلیٰ ہوندے نال جناب بلی نوٹا ہے لا دھلا کے نال رکھے آیا ہے لیکن ابا نال رہنا گوارا نہیں کر دے جتے ماں کتی تے بلی برابر حیثیت نہیں رکھ دی لوگ کہتے ہیں انہاں ورگا معاشرہ چاہیے رہے سانو ہر گز ایسا معاشرہ نہیں چاہیے رہا یورپ ایک دن جناب اعلیٰ 8 مارچ نو وہ منڈے بنا دائے میرے مصطفیٰ دا دین ہر دن عورت رو عزت دے دا سمجھ آئیے آج کوئی بندہ پانا پڑی تے وقت رو پڑی جنہوں پتہ ہی کوئی نہیں دین دا وہ بھی دین دو تے بک بک کرے کہ یعنی دین نے ہمیں دیا کیا ہے میں کہ جنہوں جو ملنا ہے دین دی وجہ تمہیں اے تے ہو گئی ماں تے ماں جو پردے دے اندر بیٹھی ہے میں نے سن رہی ہوں انہاں ماں نو میں گل کرنا چاہنا ماں اسلام نے تنہوں بڑی عزت دیتی ہے تے توڑا حق بڑھ دے اگر تسا عزت نہ رہنا ہے تے اپنی اولاد رو دین دی عزت بھی سکھاؤ دین آلے نبی دی عزت بھی سکھاؤ دین آلے نبی تے قربان ہونے دا طریقہ بھی دسو آؤ جی دوسرا مقام بیٹی اچھی بولو جی کہ بیٹی نو کی عزت دیتی اسلام نے میرے آقا نے فرما پتر اللہ دی نعمت ہوندہ ہے تے بیٹی اللہ دی رحمت ہوتی بیٹی اللہ دی رحمت ہوتی تے اس تو پہلے بیٹیاں نو عذاب سمجھا جاندہ سی مصیبت سمجھی جاندی سی یہ دین نبی ہے جنہیں آکے دھیاں دیا اس بھی بحال کی تھی اٹھاؤ سورہ دارمی شریف غالباً جناب دوسری جلدی پہلی حدیث کہ میرے کریم آقا دی بارگاہ وچ ایک صحابی آ کے عرض کردہ حضور کیا ساڈی بھی بخشش ہو جائے گی بڑے گناہ کیتے نے بت پوجے نے ایسا بندے مارے نے ایسا زمینہ تے قبضے کیتے اسائے کیتا ہو کیتا بڑے گناہ کیتے میرے کریم آقا نو سنا رہے حضور اسی دھیاں نو قتل کرنا لے پھر سٹوری سنا دایا اپنی یا رسول اللہ میری ایک بیٹی سی جدوں میں دروازے تے جانا دستک دینا بڑی محبت نال دروازہ کھول دی سی بڑے پیار نال میرے نال پیش آدی سی ایک دن میں لوگاں دیا گلاں تو جناب اعلیٰ بچن واسطے اپنے گھر دے باہر پانی دا کنواں سی جس ویلے بیٹی نو لے گیا تے دھوکے نال میں اپنی بیٹی نو آکھیا ویکھ پانی وچ کی نظر آ رہا ہے جدوں دیکھن لگی میں انہوں دھکا مار دیتا پھر کہتا حضور جدوں میری بیٹی ڈوبن لگی انہیں ڈوب دے ہوئے آخری آواز دیتی یا ابتا ہو ہائے میرے ابا میں تیری بیٹیاں میں نو بچا لے حضور اتنا روئے کہ داڑھی مبارک ہنجوہ ڈال تر ہو گئی پھر فرما دینے ایک واری پھر دس تیری بیٹی نے کیا اور پھر سنا دائے حضور میں بیٹی نو دھکا مارے میری بیٹی جدو پانی ہے جو دکھا دا میں آواز دیتی ہے یا آباتا ہو ہائے میرے بابا میں تیری بیٹیاں میں نو بچا لے بیا محمد بخش بولے کہ دھیا لئی پردیس و بابل تے پترہ لئی جاگی رہا
چپ رہنا تے کچھ نہ کہنا اے دھیاں دیا تقدیراں اے تیرے تے میرے قریب نبی نے جدو بیٹیاں نلے سلوک دیا گلہ سنیا وہ تو تیرے تے میرے نبی پاک نے فرمایا جنہوں رب نے دو بیٹیاں دیتیا یا دو بہنہ دی کفالتوں نے ذمہ لائی انہیں دو بیٹیاں پالیا یا دو بہنہ پالیا جدو جوان ہو گئی انہاں دی سونی تربیت کر کے جنت سونی تربیت کر کے جناب اعلیٰ انہاں دی رخصتی کی تھی بیاہ کر دیتا شادی کر دیتی حضور فرماتے ہو جنت کلا نہیں جائے گا یہ دو انگلاں جو میں جڑیاں ہوئی آنے میرے موڈے نل موڈا جوڑ کے جنت میں داخل ہو جاؤ یا رسول اللہ لبیک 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 جناب اعلیٰ اے میرے نبی دا دین ہے جڑا دھیاں دی پرورش تے جنت دے رہے آیا اے تیرے تے میرے مصطفیٰ دا دین ہے جتے جنتی عورتاں دی سردار سیدہ خاتون جنت پاکا سیدہ پاکا دیا نے تے نبیہ دے سردار اٹھ کے استقبال کر دے اچھی بولو آج دھیاں گلہ کرن دین دے خلاف آج مسلمان کڑیاں اسلام دے خلاف گلہ کرن دے آکھر دیکھو جی یہ جب اسلام ہمیں پابند کرتا ہے یہ کہتا ہے چادر لینی چاہیے یہ کہتا ہے پردہ کرنا چاہیے یہ کہتا ہے منہ چھپانا چاہیے میں انہاں کڑیاں نو کہنا چاہنا پٹا دیا کڑیاں ویچ اجے بھی حیا باقی ہے کافی حد تک لیکن شہرہ ویچ چند ایسے زیادہ جناب اعلیٰ نام نہاد پڑھے لکھے جاہل ایسے نے جنہاں نے اپنی کڑیاں نو نہ تمیز سکھائی جڑیاں کہہ دیا ساڑی مرضی اسی بوت ڈھکیے نہ ڈھکیے ساڑی مرضی پردہ کریے نہ کریے ساڑی مرضی چادر پائیے نہ پائیے میں کہ اچھا اگر ایسی گل ایک گل دسو کہہ دے رہے جی جسم ساڑی مرضی اسی منہ لکائیے نہ لکائیے میں کہ جڑیاں کڑیاں موٹر سائیکل چلا دیا نے لاہور وہ کہہ سکتی ہے ساڑی مرضی موٹر سائیکل ساڑا ہے اسی ہمیں ہیلمٹ پائیے نہ پائیے ہیلمٹ پایا ہوتا ہے کہ نہیں پایا ہوتا کیوں پاندیاں نے بھائی کہہ دیں جی 500 دا چلان ہو جائے گا تو گورنمنٹ نے ساڑی جان دی حفاظت واسطے ہیلمٹ ضروری قرار دیتے میں کہ جھلیو جے جان دی حفاظت واسطے 2 کلو دا ہیلمٹ سر تے رکھیا جا سکتا ہے تے ایمان تے عزت دی حفاظت واسطے 1.5 کلو دی چادر بھی رکھی جا سکتی ہے کوئی دسے ہی نہ لو کہ یاد رکھو کہ تواڈی عزت چادر دے بچے چادر تو باہر عزت نہیں اور اسلام چادر پوا کے عورت رو ذلیل نہیں کردا چادر پوا کے عورت رو عزت دیندا ہے تسی مینوں ایک گل دسو بند کمرے دے وچ ان پڑھ بندے نو بھیج دیو 1000 کتاب پئی ہوئے 2000 کتاب پئی ہوئے انہوں آکھو قرآن شریف لایا وہ جائے گا 1 منٹ قرآن لب کے لائے گا کیوں آکھے گا جی میں کتابہ ویکھیاں جس کتاب دے ہوتے پردہ سی میں نو پتہ لگیا ہے عام کتاب نہیں رب دی خاص کتاب پوری دھرتی دے ہوتے مہنگے تو مہنگیاں کوٹھیاں بڑیاں نے کسے کوٹھی دے غلاف تے پردہ نہیں ہوتا پردہ کعبے دے ہوتے ہوتا ہے مسلمان دی دھی کعبے تے قرآن دی طرح مقدس ہوتی ہے جس طرح قرآن تے کعبے دا غلاف تے پردہ دیکھ کے اندروں پتہ لگ دائے اے عام جگہ نہیں اللہ دی خاص جگہ ہے اے بازار زنانیاں تے ہزارہ پھر دیاں نے پردے علی زنانی دیکھ کے بندہ کہندہ ہے عام نہیں رب دی خاص بندی جا رہی اس واسطے انہاں بیٹیاں نو سوچنا چاہیے کہ عزتاں اسے رستے چنے جڑا رستہ رسول اللہ لے کے آئے اگلی گل جی اسلام نے عورت رو اگر وہ شادی شدہ ہے تعویذ دیتی اے عورتاں بھی سنن توجہ نال تے بندے تسی بھی سنو شادی شدہ جڑے بیٹھے ہو نبی رحمت دا دین کہتا ہے ہننا لباس اللہ کو وانتم لباس اللہ ہننا اے دوسرے پارے سورہ بقرہ میرے آقا نے فرمایا میرے رب نے فرمایا میرے نبی نے ترجمانی کی تھی رب نے قرآن دی زبانی کی ہے عورت مرد دا لباس ہے تے مرد عورت دا لباس جٹ کے بندے ہو تو انہوں سیدھی سادھی مثال دئیے لباس عیب کجدہ ہے کہ عیب ظاہر کردہ ہے جوڑا باویں 500 دا بھی ہوئے تے سارا بدن پھنسیاں تے پھوڑے انال بھریا ہوئے 500 دا جوڑا پاؤ لک جاندے کہ نہیں لک جاندے لک جاندے
تے بندہ ہوئے تے جیڑے چوک وچ بیٹھے آکھے میری زنانی گندی، جیڑی جگہ تے بیٹھے اسی جناب جتھے بیٹھے ہیں چوک او جی زنانی ٹائم تے روٹی نہیں بنا دی، او جی انج نہیں کر دی، انج نہیں کر دی. اے سانو سارے انو اپنے گریبان جھانکنا چاہیے کہ اے رویہ حضور دے غلاماں نو زیب نہیں دیتا. کیمیاء سعادت شیخ حضرت امام غزالی رحمت اللہ علیہ نے بڑی مزیدار گل لکھی. او تسی سارے آج اس پوری تقریر سے یاد کر کے جائے جو تو کم آئے گا. آپ فرماتے ہیں کہ ایک بزرگ نے کسی وجہ تو اپنی بیگم نو دیتی طلاق، تے اس دورے انج نہیں سی ہوندا کہ کٹھیاں طلاق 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 3 طلاق دے کے تے پھر شام نو مولوی دے پیری پہ گیا کہ جناب بڑا غصے سی تے غصے طلاق ہو جاتی تے بندہ پوچھے طلاق ہوندی غصے چ، کدی پیار نال کدی محبت نال بھی کسے طلاق دیتی، کدی کسے آکھیا ہوئے کہ آج روٹی چنگی بنائی ہے جا اس خوشی 3 طلاق، کسے آکھیا آج سوٹ چنگا پائے جا اس خوشی 3 طلاق، آج بچیاں دے نال بڑا پیار محبت نال پیش آئی ہے جا اس خوشی 3 طلاق. کدی کوئی کہندا ہے طلاق تے ہوندی غصے چ، لیکن غصے چ بندے نو اپنا دماغ ٹھکانے رکھنا چاہیے کہ شام نو جا کے بندہ ترلے منتاں تے آیا ہوئے او دا فائدہ کوئی نہیں. ایک طلاق انہاں دیتی اور یہی طریقہ ہے. بہتر تے کہ ایک طلاق دے کے چھوڑ دے انہوں دے حال تے. اگر مہینے تک دماغ ٹھکانے آ جائے صلح ہو جائے تو سبحان اللہ، تے جے اگر نہ ہوئے مہینہ گزرے گا آٹومیٹکلی دوسری ہو جائے گی، پھر مہینہ گزرے گا جناب اعلیٰ 3 مہینے تو بعد دل کرے تے جناب اعلیٰ عورت علیحدہ شادی کر لے، بندہ جناب اپنے معاملات سنبھالے، تے جے نہیں تے پھر کم از کم جڑا نا جی کھجل خرابی والا کام جڑا یہ حلال شلال والے چکراں وچ بندہ پھردا اے تو بندے دی جان بچ جاتی. خیر وہی ہویا طلاق انہاں دتی تے کوئی دوست آیا انہاں کول کہندا جی اسی مینوں پتہ چلیا کہ تسی طلاق دتی ہے تے کی مسئلہ سی بھابی ہوراں نے کی کیتا ہے. انہیں کیا ہوئے اجے میری عدت وچ بیٹھی ہے تو میں نو بے غیرت سمجھا کہ میں اپنی زنانی دے عیب تینوں دساں. بندہ حقا بکا 3 مہینے گزر گئے، او عورت جس ٹائم عدت تو باہر ہو گئی وہ چلی گئی اپنے ماں پیو دے گھر، ہن پھر آیا. انہیں کہ حضرت جی چلو ادوں تے تہاڈی عدت وچ سی، ہن دسو کہ بھی کی مسئلہ سی، کیوں طلاق دتی؟ انہیں کہ یار مسئلہ یہ ہے کہ جیڑی زنانی میری رہی نہیں تے چلی گئی تے بیگانی عورت دا گلہ کر کے کی لینا کہ جدوں ہے سی ادوں بھی گلہ نہیں کیتا تے جدوں اپنے ماں پیو دے گھر ٹر گئی تے گلہ ادوں بھی نہیں کیتا. تے ساڈے معاشرے وچ کی ہوندا ہے کہ جس بندے نو ویسے ہی کسی دی دھی بہن وسان تے دل نہیں کر رہا، بدلے دے اندر تہمت لا دین گے، بدلے دے اندر اوندا سارا کیریئر تباہ کر دین گے، ایویں دیاں گلاں کرن گے، کوئی اور پاسے بھی اوندا گھر نہ وسے. یہ گلاں حضور دے غلاماں نو زیب نہیں دیتی. تو پلے بن کے جاؤ. میرے مصطفیٰ کریم دی پہلی بیوی حضرت سیدہ خدیجۃ الکبریٰ آخری وقت سی بیوی پاک دا تے انہاں نے حضور تو چادر منگی کہ میں نو اپنے کفن واسطے تہاڈی چادر چاہیے تے میرے تے تیرے کریم نبی آئے چادر مبارک عطا کیتی تے تاریخی جملہ بولے آج کوئی لفظ اپنی بیوی نو بولے تے لوگ پتہ نہیں مذاق اڑاون کی گلاں کر دینے. میرے تے تیرے سونے نبی پاک نے فرمایا اے خدیجہ تو صرف میرے تو چادر منگی ہے، لو اردت جلدی لآتے تو میری چمڑی بھی منگ دی تے میں بھی اتار کے تینوں دے دے. اے میرے تے تیرے مصطفیٰ نے دسے آیا کہ بیوی دی عزت کری دی اور بیوی ہو جڑی عمر دے اندر حضور تو 15 سال وڈی کہ تیرے تے میرے آقا دی عمر مبارک 25 سال سی تے بی بی پاک دی عمر 40 سال سی جدو شادی ہوئی تے کدی حضور نے تانا نہیں ماریا کہ جناب تہاڈی عمر زیادہ تے میں تے جوان سا. اے گلاں حضور دے غلاماں نوں بھی نہیں چاہی دیا کہ جناب گل گل دے تے تانے مارن. حضور دے غلام ہوندے نے جو اپنے سونے نبی دی گل تے عمل کردے. اچھا جی اگے چلیے. بیوی دی وجہ تو بھی اسلام نے عزت دیتی تے جی عورت ہوئے بھیڑ کچھ بولو
تاں بھی عزت دیتی اس تو وڈا کی عزت دین دا انداز ہو سکتا ہے کہ قرآن نے جدو وصیت بیان کیتی ہے نا کہ بھئی زمین دا حصہ کتنا ملنا چاہیے ہے جائیداد دا حصہ کتنا ملنا چاہیے ہے دھیاں پترانو تے قرآن کہتا ہے لِلذَّكَرِ مِثْلُ حَظِّ الْأُنْثَيَيْنِ جتنا دو کڑیاں نو ملدا ہے منڈے نو بھی اتنا ملنا چاہیے یعنی پہلے کڑیاں دا نام لیا ہے پہلے بیٹیاں دا نام لیا ہے تے بیٹے دا نام بعد چلے ہے اس تو بعد کے کیڑا حق ہو سکتا ہے کہ زمین ونڈی جائے تے پہلے جناب اعلیٰ دین دیتی جائے اسی طرح عطایا دا معاملہ ہے اسی طرح تحائف دا معاملہ ہے کہ اگر بہتر طریقہ یہ ہے کہ جس وقت گھارے جا کے پتران دے اندر بچیاں دے اندر چیزہ منڈو تے کوشش کرو کہ دھیاں سب تو پہلے دیو تاکہ انہوں نے دل چے خیال نہ آوے کہ شاید جناب میرا ابا میرے تو نفرت کردہ ہے شاید میرا ابا میرے نال پیار نہیں کردہ اے بیٹیاں نو بھی سوچنا چاہیے کہ جس ماں پیو نے 18-19 سال تک اپنے جگر دا خون پلا کے جدو کڑی نو وڈا کر دینے وہی کڑی جدو کوٹا کچہریاں کھڑی ہو کے آکھے میں اتھے بھی آنی کرنا جتے ابا کہنا ہے میں اپنی مرضی نال کرنا ہے انہاں دھیاں نو کاش کوئی سوچ ایک باری گریبان جھانکن کہ کل تیری کڑی تیرے سامنے کھڑی ہو گئی تے تیرے دل تے کی گزرے کل تیری بیٹی تینوں چھوڑ کے میں چلی گئی تیرے دل تک کی گزرے گی ایک 4 دن دے ٹیلی فون دے ہوتے اتنا اعتبار ہوئے کہ ان دے واسطے ماں بھی چھوڑ دے پیو بھی چھوڑ دے بھائی بھی چھوڑ دے قبیلہ بھی چھوڑ دے ایک اللہ حضور دے وفادار امت نو اے زیب نہیں دے دیا میں کڑیاں نو ایک گل کراں گا کہ کڑیوں اے یاد رکھنا چنگیاں دھیاں ہو دیاں نے جو دین دے کے اپنا سر جھکا دے دیا کچھ ہی بولو تے منڈیاں نو بھی آکھاں کہ تسی بھی بندے بڑھو یاد رکھو اس طرح لٹن والے جوان نہیں ہوندے اس طرح پہرے دار جوان ہوندے اس طرح دی حفاظت کرن والے شیر ہوندے اس طرح لٹن نال کوئی بندہ ہیرو نہیں بندا ہیرو وہی ہوندا ہے جڑا محمد بن قاسم دی طرح 7 سمندر جھاگ کے جناب اعلیٰ سندھ دے اندر آ کے اس بیٹی نو بچاندا ہے جڑی راجہ داہر دے ظلمہ تو تنگ سی یہی پیغام ہے ساڈا قوم تک اگر تسی عزت چاہندے ہو وہی رستہ اپناؤ جو سونے نبی دا دین کہہ رہے میں کڑیاں دیا گلہ کر دیتی عورتاں دی کر دیتی بہنہ تے ماما دی گل کر دیتی ہون میں گل کرنگا ایک نوجوانہ واسطے تے مثال دیا گا میں نبی رحمت ایک صحابی دی جیدہ نام حضرت سعد الاسود سبحان اللہ کو گل بکھائیے میں نو بھی پتہ ہے تُسی بڑی دیر تو بیٹھے ہو تقریر انہی دیر ہوئے گی جنہی دیر تُسی خوشی نل سنو گے تے اچھی بولو سبحان اللہ آئیے جناب اعلیٰ میرے تیرے کریم آقا ایک صحابی جناب نام سعد الاسود رنگ کالائے لیکن گلہ ایسی بٹھیاں کر دینے جدو حضور دنال میں کے گل کر دینے سرکاری نہ دیا گلہ سڑ کے مسکرا پہ دینے ایک دن تیرے تے میرے آقا پوچھ لے سعد تیری شادی نہیں ہوئی ہے کہتے حضور میں نو کنے رشتہ دینا ہے تیرو کنے جناب اعلیٰ رشتہ دینا ساڑھا رضو ایکو میرے کریم آقا فرمایا تیرے قریب کسے دے گھر دے اندر کوئی جوان رشتہ آکھا جی جناب فلاں صحابی دے جناب اعلیٰ انہاں دی بیٹی جوان نے فرمایا انہاں نو میرا پیغام دے میں تیرا نکاح دی بیٹی نل کر چھوڑے آئے تیرے تے میرے قریب نبی دا پیغام لے کے ٹر گئے جس ویلے جناب انہاں نے گھر دے دروازے تے آواز دیتی ہے کہ حضور دا جناب اعلیٰ پیغام لے کے آیا اور جناب صحابی نوے نوے مسلمان ہوئے کھل کے انکار بھی نہ کر سکے کھل کے اقرار بھی نہ کر سکے کہتے ہیں سرکار کل جاؤ میں آ رہے ہوں میں خود عرض کروں گا لیکن پردے دے اندر بیٹھی ہوئی انہاں دی دھی حضور دے جناب اعلیٰ کلمہ پڑھنا لیا 7 حیامہ والی وہ کہہ دی ابا انہوں انکار نہ کر انہی ذات رو نہ ویکھ جنہیں بھیجی آئے سونے دی بات روئے ابا کہنا ہے اس کا تو ہے رنگ کالا حسن میں بھی مان ہے کہ جنابی دا رنگ کالا حسن بھی نہیں ہے لڑکی کہہ دیئے پر بھیجنے والا تو ابا 14ویں کا چاند ہے اس کے کالے رنگ پہ دل میرا مسرور ہے کالی کملی والے کی مرضی مجھے منظور ہے
جس ویلے ایک گل سنی باپ نو آکھیا تسی جاؤ حضور دی بارگاہ وچ جا کے معافی بھی منگو جے تسی پہلے جواب دیتا ہے تے آکھو میری جا کے مرضی دسو مینوں حضور دی مرضی اگے اپنی ساریاں مرضیاں میری قربان نے اوتھے جا کے گل طے ہو گئی انہاں کیا میری بیٹی معافی منگدی ہے اسی بھی معافی منگنے حضور سانو یہ رشتہ منظور ہے میرے آقا نے حضرت سعد نو فرمایا اے سعد اج کر تیرے کل جو پیسے نے جا تو شادی دا سامان خرید اچھی بولو یہ حضور دا دین آیا نا تے انشاءاللہ والعزیز تسی دیکھو گے کہ پھر شادیاں تے کڑیاں واسطے جناب مصیبتاں مسائب جو لوگ سمجھنے رہے نا جناب دھی پیدا ہو دیئے جی بیاواں گے کی جناب ہوئے گا حضور دا دین جہیزہ دا پابندری بنا دا حضور دا دین کہنا ہے خرچہ بڑھے والے کرنگے لڑکی والے خرچہ نہیں کرنگے خدا دی قسم ہے جدوں پاکستان جہیز دی لعنت ختم ہوئی تسی دیکھو گے کسے غریب دی بیٹی اپنے اپنے دروازے تے بڑھی نہیں ہوئے ہر بیٹی دا عزت رل رخ ستی دا منظر دنیا نے دیکھنا ہے لیکن وہ تو جدو شادیاں ہوئے جی میں سونے نبی دا دین کہنے حضرت سعد نو فرمایا جاؤ اپنی شادی دا سامان خریدو اے بازار گئے سامان خریدن واسطے اجے جیب چو پیسے کڈے نے آواز آئی ہے حضور فرما دینے جہاد تے نکلنا ہے جنہیں تیاری کرنی ہے تیاری کر لو انہیں آکھا شادی کوئی نہیں زندہ رہتے پھر کر لانگے اللہ دے دین واسطے نکل جائیے انہیں گھوڑا خریدیا تلوار خریدی چٹا جوڑا خریدیا چٹی پگڑی خریدی جناب اعلیٰ ساری چیزیں باقی خرید کے جنگ والیاں جدو میدان سرکار نہ نکل لینا میدان چاہینا تے جناب گھوڑا دوڑا دا تلوار چلا دا آگے ود رہے آئے جنگ دا میدان ہے جس ویلے گھوڑا اڑ گیا ایک جگہ دے ہوتے ہیں انہیں آستینہ ہوتے چڑھا لیا کافر عمل بھج پہ آیا اے کافروں تہاڈی جرت تسا میرے نبی دے سامنے آئے او کمینے ہو تہاڈی جرت تسا میرے مصطفیٰ دا سامنے کیتا جس ویلے جناب اعلیٰ انج دیا گلا کر کے بازو چڑھائے تے صحابہ پہچانے کالیاں پاواں دیکھ کے اندازہ ہویا ہے تے ساتھ جا رہے آئے آوازہ دیتی ہے ساتھ واپس موڑا لیکن تلوارہ دے چھڑکار دے اللہ نے شوق شہادت جے اتنا کے نکل گیا ہے واپس مڑا ذرا کوئی نہیں لڑدا شہید ہو گیا جنگ جدو فتح ہو گئی تے تیرے تے میرے قریب نبی آئے تے حضور نے آکے حضرت سعد دا سر اپنی جھولی وچ رکھیا حضرت سعد دے سورے نو فرما دے تو کہنا سے تیری دھی بڑی سوڑی ہے تے تیری دھی دے قابل کوئی نہیں ہے میرے آقا فرمایا رب نے تیری بیٹی نالوں بھی سونی حور دے نال ساتھ دی شادی کر چھوڑی حال بتہ میں زبان کیتی میں وعدہ کیتا میں نکاح کر دیتا سی ایدہ جناب اعلیٰ تیری بیٹی نال لہذا ایدہ ترکہ تیری بیٹی نو بھی لے گا ایدہ گھوڑا بھی لے جاؤ زرہ بھی لے جاؤ تلوار بھی لے جاؤ مال غنیمت دا حصہ بھی لے جاؤ اس تو ود کے کی کوئی دے سکتا ہے ایک رات بھی کڑی نے اپنے سسرال نہیں گزاری اپنے جناب اعلیٰ شوہر نال نہیں گزاری صرف نکاح زبانی قائم ہویا تیرے تے میرے نبی نے ہوتا ترکہ تے بالوں نے گھر بجوا کے نہ چھوڑیا اسلام عورتاں دے حق مانن نہیں آیا عورتاں نو استا تے حق دیون والا بڑھ کے آیا ہے تے دوجی گلو جوانو کدی اپنی شادی دی شوپٹ چھوڑ کے حضرت سعد میدان جہاد جا گیا شادی ہوئے نہ ہوئے اللہ راضی ہونا چاہیے لیکن آج میرا جوان بستر چھوڑ کے فجر دی نواز تے نہیں آنا بسترہ چھوڑ کے جناب اعلیٰ ظہر عصر عشاء تے نہیں آنا میرے نبی دے غلاموں ایک کیڑی محبت ساڑی سانو بھی ذرا سمجھا دے ہو کہتے ہیں مولوی جی ٹھنڈ بڑی ہوتی ہے میں کہ مسئلہ ٹھنڈ دا نہیں مسئلہ ترجیحات دا ہے کہ کیڑی چیز نو تو سب بہتر سمجھے انہیں پورے پنڈ دے اندر جنہوں بہت ہی ٹھنڈ
لگتی ہے انہوں آنکھوں مری جانا ہے برف دیکھن واسطے وہی آکھے گا ذرا رک میں کپڑے لے کے آیا اسے بندے نو آنکھوں مسیتے جانا ہے نماز پڑھنا آکھے گا ٹھنڈ لگتی ہے تے پتہ چلے مسئلہ ٹھنڈ دا نہیں ہے مسئلہ تیری طبیعت نیت دا ہے اس واسطے یاد رکھ لو اگر نیت خالص ہون تے رستے آسان اچھی بولو رب نو ناراض کر کے کدی بندہ خوش نہیں رہ سکدا اے میرے جڑے ہوئے آت جے پیارے ہو آج اگر چاہتے ہو کہ تہاڈیاں فصلاں برکت دیون تہاڈیاں فصلاں وچ جناب اعلی پکیاں فصلاں تے بارش تے اولے نہ برسن اج نیت کرو کہ انشاءاللہ میری جتنی فصل ہوے گی میں عشر پورا دیواں گا بولو انشاءاللہ کتنا عشر بڑھ گیا جی زمیندار بندے بیٹھے کدی دیتا ہوئے تو پتہ ہوئے 100 چوں 5 من سبحان اللہ اللہ تنو اجر دے بچے 100 چوں 5 من 20 من چوں 1 من اللہ دی راہ وچ ایویں دینا ضروری ہے جویں نماز ضروری ہے جویں روزہ ضروری ہے تے مال ہوندا ہے پاک اودوں جس ویلے بندہ زکات دے عشر دے تسی نیت کر لو تسی اندازہ لا لے آجے اور نیت اندروں ہوئے کہ تواڈی فصل نے اندر برکت کتنی پیدا اے کدی بھی جناب عشر زکاتہ مار کے بندے دی پوری نہیں ہوئی جیندی 95 من نال پوری نہیں نہ پہنی تے اون دی 5 من نال بھی پوری نہیں پہنی جیندی 19 من نال پوری نہیں پہنی اون دی 20 من نال بھی پوری نہیں پہنی اس واسطے حضور دے دین جو رستہ دس رہے وہ اپناؤ اگر تسا عشر دیتا وقت تے خدا دی قسم علاقے دے اندر کوئی غریب دی بیٹی بکھی نہیں سوے گی کوئی غریب دا بال بکھا نہیں سوئے گا کوئی بیوہ کوئی مسکین جناب اپنے گھر دے اندر روٹی دی وجہ تو پریشان نہیں ہو بن گے کسے غریب دی دھی صرف روٹی واسطے تے اپنے ضروریات زندگی واسطے عزت دے سودے نہیں کرے گی مسلمانوں آج تسی کسے دیا اس طرح بچاؤ گے اللہ آسمان تو فرشتے بھیج کے تو آڑیاں اس طرح حفاظت دا انتظام فرما سمجھ آئی کہ نہیں آئی اس واسطے ایک گل ہور پنڈا تھاویں چے کو نحوست ہور چل دی ہے کہ جدو شادیاں ہومن پھر شرابہ پیندے نے تے جدو کوئی روکے کہ پھر ساڑھے سیانے بندے بھی نال گلہ کر دے رہے مولی صاحب خوشی دا موقع ہے یار تسی ہر ویلے جناب ڈانگ چکی ہو دی ہے میں کہنا چاہتا بابا جی شریعت دا مسئلہ ہے کہ کپڑے تے جتنا پیشاب لگ جائے تے کپڑا پلید ہوتا ہے نماز نہیں ہوتی اتنی شراب لگ جائے تاں بھی نماز تے پیشاب جتنی گندی چیز زبان دے سٹ کے بندہ پھر اسے زبان نال حضور دا نہ لوے کلمہ پڑھے درود پڑھے اے حضور دے غلام نو زیب دے دے اس واسطے نیت کرو کہ آپ بھی پوری زندگی بچنا ہے اس نحوست تو تے جڑا اس مصیبت وچ مبتلا ہے انہوں بچاون دی کوشش بھی کرنی ہے بولو انشاءاللہ اپنی نسلوں نو بچانا ہے اور ایک گل ہور کہ حضور دی ناموس تے جس قوم نے پہرا نہیں دینا کدی وہ عزت دی حقدار نہیں ہو سکتی جتنی مرضی جنابوں آکھن نہ ساڑی گرفت مضبوط ہے تسی موجودہ حکمرانہ نو دیکھ لو کہ جدوں دا انہاں نے گستاخ رسول آسی عملونہ نو چھوڑے آئے جدوں دا حضور دی ختم نبوت دے معاملے دے اندر رکھنا اندازی انہاں نے کیتی ہے جو سیدھا کم بھی کر دینے پٹھا پہ جاتا جو سیدھا کرنے دی کوشش کر دینے ہور اے بھی تے انہاں نو لیان والے بھی کہ کم سیدھا کر دینے کرنے دی کوشش کر دینے تے ہو پٹھا جاندے شابش لین دی کوشش کر دینے تے لانتا پہ جاندی ہیں وجہ کی ہے اس طرح دو لبڑیاں نے جدو سونے نبی دی عزت دی گل پھر اس طرح لبڑیاں نے اس رستے نال جڑا رستہ حضور لے کے آئے اور رستہ ہے جہاد اللہ تے جہاد دے کوئی نیڑے نہ جائے کہندے مولوی صاحب ہم لڑتے رہے میں کہ نہیں کشمیر دیاں رومن تے تسی میچ کراؤ گے تے تاں سکون ہوئے کہنے مولوی صاحب دنیا کے سامنے ہم ثابت کرنا چاہتے ہیں پر امن ہے میں کہ ادھی مسلم دنیا تو زیادہ لٹی گئی ہے تے آج تک کافر نے سانو امن اللہ نہیں منیا تسی یہ یاد رکھ لو جدوں بھی عزت بڑھنی ہے افغانستان دے طالبان نے لڑ کے پوری دنیا دے کافران آج منوایا کہ نہیں منوایا کہ عزت ٹیکنالوجی تے معیشت نال نہیں ملدی عزت حضور دے دین نال ملدی اے علامہ اقبال بھی بولے ہیں اجازت ہوئے تھے پڑھ دے بابا فرماتا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے
شمشیر و سینہ اول طاؤس رباب آخر شمشیر و سینہ اول طاؤس رباب آخر تے تو انہوں بھی کہنا چاہنا اکھا کھول کے دیکھ دے جاؤ جدو قوم ڈرامے دے اداکار دے مرن دے رو پوے تے کشمیر دی دھی دے مرن دے نہ روئے جدو قوم جناب فلم دے جھوٹی کہانی دے رو پوے تے دلی دی سڑی مسجد تو دیکھ کے نہ روئے دلی دے امام دیا نکلی آنکھا میں کے نہ روئے اس ویلے قوم زنا دے جناب بل پاس کرا بڑا لے آواستے آسانی دے رستے کٹے تے نکیاں بچیاں دیا اس طرح لٹ کے مارڑا لیا لیا سزائے موت دے خلاف قانون دے ہوتے آوازہ بلند کرے ایسی قوم کدی سکھ دا منہ نہیں دیکھ سکتی سکھ کو دعانے نے جدو سوڑے نبی دا دین آنا رسول نبی دی شریعت آنی ہے جدو مصطفیٰ دے دین دے ہوتے عمل ہونا ہے اور یاد رکھ لیا جے یہی دین ہے جڑا جناب غریبانو استا دے وڑا لائے اور یہ یاد رکھنا لبیک آلیا دے پرچے دیکھ کے کوئی بندہ خوش نہ ہوئے کہ مولوی پھنس گئے تھے اسی بچ گئے میں کہنا ساڑھے پیودہ دے دی لڑائی نہیں ہے خدا دی قسم ہے اسی اس واسطے آج بھی ظلم دے خلاف لڑ رہے ہیں کہ دی بھویں بلے آلے دی ہوئے بھویں لبیک آلے دی نون آلے دی تیر آلے دی بھین تے ماں سارے دی عزت رل رہنی چاہی دی ہے تے عزت کدوڑی ہے جدو مصطفیٰ دا دین آنا ہے کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ تے قیامت رو بل پیڑے لے انہاں دے بھی جنہاں جناب اعلیٰ قربانیاں دیتیاں تے انہاں دے بھی حساب ہونے نے جنہاں اوکھے ویلے دین دا رستہ چھوڑ دیتا وارشہ فرمانا کاف ککھاں دیا کلیاں فرما دینے جہاد تے نکلنا ہے جنہیں تیاری کرنی ہے تیاری کر لو انہیں آکھا شادی کوئی نہیں زندہ رہتے پھر کر لانگے اللہ دے دین واسطے نکل جائیے انہیں گھوڑا خریدیا تلوار خریدی چٹا جوڑا خریدیا چٹی پگڑی خریدی جناب اعلیٰ ساری چیزیں باقی خرید کے جنگ والیاں جدو میدان سرکار نہ نکل لینا میدان چاہیے تے جناب گھوڑا دوڑا دا تلوار چلا دا آگے ود رہے آئے جنگ دا میدان ہے جس ویلے گھوڑا اڑ گیا ایک جگہ دے ہوتے انہیں آستینہ ہوتے چڑھا لیا کافر عمل بھج پہ آیا اے کافرو تہاڈی جرت تسا میرے نبی دے سامنے آئے او کمینے ہو تہاڈی جرت تسا میرے مصطفیٰ دا سامنے کیتا جس ویلے جناب اعلیٰ انج دیا گلا کر کے بازو چڑھائے تے صحابہ پہچانے کالی امامہ دیکھ کے اندازہ ہویا ہے تے ساتھ جا رہے آئے آوازہ دیتی ہے ساتھ واپس مڑا لیکن تلوارہ دے چھڑکار دے اللہ شوق شہادت جے اتنا کے نکل گیا ہے واپس مڑا درہ کوئی نہیں لڑدہ شہید ہو گیا جنگ جدو فتح ہو گئی تے تیرے تے میرے قریب نبی آئے تے حضور نے آکے حضرت سعد دا سر اپنی جھولی ویچ رکھے حضرت سعد دے سورے نو فرما دے تو کہنا سے تیری دھی بڑی سوڑی ہے تے تیری دھی دے قابل کوئی نہیں ہے میرے آقا فرمایا رب نے تیری بیٹی نالوں بھی سوڑی ہور دے نال ساتھ دی شادی کر چھوڑی البتہ میں زبان کیتی میں وعدہ کیتا میں نکاح کر دیتا سی ایدہ جناب اعلیٰ تیری بیٹی نال لہذا ایدہ ترکہ تیری بیٹی نو بھی لے گا ایدہ گھوڑا بھی لے جاؤ زیرہ بھی لے جاؤ تلوار بھی لے جاؤ مال غنیمت دا حصہ بھی لے جاؤ اس تو ود کے کی کوئی دے سکتا ہے ایک رات بھی کڑی نے اپنے سسرال نہیں گزاری اپنے جناب اعلیٰ شوہر نال نہیں گزاری صرف نکاح زبانی قائم ہویا تیرے تے میرے نبی نے ہوتا ترکہ تے بالوں نے گھر بجوا کے نہ چھوڑیا اسلام عورتاں دے حق مارن نہیں آیا عورتاں نو استا تے حق دیون والا بن کے آیا ہے تے دوجی گلو جوانو
کدی اپنی شادی دی شوپنگ چھوڑ کے حضرت سعد میدان جہاد جا گیا. شادی ہوئے نہ ہوئے اللہ راضی ہونا چاہیے ہے، لیکن آج میرا جوان بستر چھوڑ کے فجر دی نماز تے نہیں آنا، بستر چھوڑ کے جناب اعلیٰ ظہر عصر عشاء تے نہیں آنا. میرے نبی دے غلاموں ایک کیڑی محبت ہے ساڑی، سانو بھی ذرا سمجھا دے ہو. کہتے ہیں مولوی جی ٹھنڈ بڑی ہوتی ہے. میں کہ مسئلہ ٹھنڈ دا نہیں، مسئلہ ترجیحات دا ہے کہ کیڑی چیز رو تو سب بہتر سمجھے. انہیں پورے پنڈ دے اندر جنہوں بہت ہی ٹھنڈ لگ دی ہے انہوں آنکھوں مری جانا ہے برف دیکھن واسطے. وہی آنکھے گا ذرا رک، میں کپڑے لے کے آیا. اسے بندے نو آنکھوں مسیحتے جانا ہے نماز پڑھنا. آنکھے گا ٹھنڈ لگ دی ہے تے پتہ چلے مسئلہ ٹھنڈ دا نہیں ہے، مسئلہ تیری طبیعت نیت دا ہے. اس واسطے یاد رکھ لو اگر نیت خالص ہون تے رستے آسان. اچھی بولو رب نو ناراض کر کے کدی بندہ خوش نہیں رہ سکتا. اے میرے جڑے ہوئے آتے جے پیارے ہو، آج اگر چاہتے ہو کہ تہاڈیاں فصلاں برکت دیون، تہاڈیاں فصلاں وچ جناب اعلیٰ پکیاں فصلاں تے بارش تے اولے نہ برسن، آج نیت کرو کہ انشاءاللہ میری جتنی فصل ہوئے گی میں عشر پورا دیواں گا. بولو انشاءاللہ. کتنا عشر بڑھ گئے جی؟ زمیندار بندے بیٹھے کدی دیتا ہوئے تو پتہ ہوئے 100 چوں 5 مਣ. سبحان اللہ، اللہ تنو اجر دے وے بچے. 100 چوں 5 مਣ، 20 مਣ چوں 1 مਣ. اللہ دی راہ وچ ایویں دینا ضروری ہے جویں نماز ضروری ہے، جویں روزہ ضروری ہے. تے مال ہوندا ہے پاک ادوں جس ویلے بندہ زکات دے عشر دے. تسی نیت کر لو، تسی اندازہ لا لے آجے اور نیت اندروں ہوئے کہ تواڈی فصل نے اندر برکت کتنی پیدا. اے کدی بھی جناب عشر زکاتاں مار کے بندے دی پوری نہیں ہوئی. جیندی 95 مਣ نال پوری نہیں نہ پہنی تے اوندی 5 مਣ نال بھی پوری نہیں پہنی. جیندی 19 مਣ نال پوری نہیں پہنی اوندی 20 مਣ نال بھی پوری نہیں پہنی. اس واسطے حضور دے دین جو رستہ دس رہے وہ اپناؤ. اگر تسا عشر دیتا وقت تے خدا دی قسم علاقے دے اندر کوئی غریب دی بیٹی بکھی نہیں سوے گی، کوئی غریب دا بال بکھا نہیں سوئے گا، کوئی بیوہ کوئی مسکین جناب اپنے گھر دے اندر روٹی دی وجہ تو پریشان نہیں ہو بن گے. کسے غریب دی تھی صرف روٹی واسطے تے اپنے ضروریات زندگی واسطے عزت دے سودے نہیں کرے گی. مسلمانوں آج تسی کسے دیا اس طرح بچاؤ گے، اللہ آسمان تو فرشتے بھیج کے تو آڑیاں اس طرح دی حفاظت دا انتظام فرما دے. سمجھ آئی کہ نہیں آئی؟ اس واسطے ایک گل ہور پنڈا تھا میں چیک نحوست اور چل دی ہے کہ جدو شادیاں ہومن پھر شرابہ پیندے نے تے جدو کوئی روکے تے پھر ساڑھے سیانے بندے بھی نال گلہ کر دے رہے. مولی صاحب خوشی دا موقع ہے یار، تسی ہر ویلے جناب ڈان چکی ہو دی ہے. میں کہنا چاہتا بابا جی شریعت دا مسئلہ ہے کہ کپڑے تے جتنا پیشاب لگ جائے تے کپڑا پلید ہوتا ہے نماز نہیں ہوتی، اتنی شراب لگ جائے تاں بھی نماز. تے پیشاب جتنی گندی چیز زبان تے سٹ کے بندہ پھر اسے زبان نال حضور دا نام لوے، کلمہ پڑھے، درود پڑھے، اے حضور دے غلام نو زیب دے دے. اس واسطے نیت کرو کہ آپ بھی پوری زندگی بچنا ہے اس نحوست تو تے جڑا اس مصیبت مبتلا ہے انہوں بچاون دی کوشش بھی کرنی ہے. بولو انشاءاللہ اپنی نسلہ نو بچانا ہے. اور ایک گل ہور کہ حضور دی ناموس تے جس قوم نے پہرا نہیں دینا کدی وہ عزت دی حقدار نہیں ہو سکتی. جتنی مرضی جنابوں آکھن نہ ساڑی گرفت مضبوط ہے. تسی موجودہ حکمرانہ نو دیکھ لو کہ جدوں دا انہاں نے گستاخ رسول آسیہ ملونہ نو چھوڑے آئے، جدوں دا حضور دی ختم نبوت دے معاملے دے اندر رکھنا اندازی انہاں نے کیتی ہے. جو سیدھا کم بھی کر دے پٹھا پہ جاتا، جو سیدھا کرنے دی کوشش کر دے ہور جن اے بھی تے انہاں نو لیان والے بھی کہ کم سیدھا کر دے کرن دی کوشش کر دے تے ہو پٹھا جاندے، شاباش لین دی کوشش کر دے تے لعنتاں پہ جاندیاں. وجہ کی ہے اس طرح ادو لبڑیاں نے جدو سونے نبی دی عزت دی گل کر. پھر اس طرح لبڑیاں نے اس رستے نال جڑا رستہ حضور لے کے آئے، وہ رستہ ہے جہاد والا. تے جہاد دے کوئی نیڑے نہ جائے. کہندے مولوی صاحب ہم لڑتے رہے. میں کہ نہیں،
کشمیر دیاں دھیاں رومن تے تسی میچ کراؤ گے تے تاں سکون ہوئے. کہتے مولوی صاحب دنیا کے سامنے ہم ثابت کرنا چاہتے ہیں پرامن ہے. میں کہ ادھی مسلم دنیا تو زیادہ لٹی گئی ہے تے آج تک کافر نے سانو امن اللہ نہیں بنیا. تسی یہ یاد رکھ لو جدوں بھی عزت بڑھنی ہے. افغانستان دے طالبان نے لڑ کے پوری دنیا دے کافران نال آج منوایا کہ نہیں منوایا کہ عزت ٹیکنالوجی تے معیشت نال نہیں ملدی, عزت حضور دے دین نال ملدی. اے علامہ اقبال بھی بولے ہیں, اجازت ہوئے تو پڑھ دے. بابا فرمانا ہے میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے, میں تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے. شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر, شمشیر و سینہ اول طاؤس و رباب آخر. کہ تو انہوں بھی کہنا چاہنا اکھا کھول کے دیکھ دے جاؤ جدو قوم ڈرامے دے اداکار دے مرن دے رو پوے تے کشمیر دی دھی دے مرن دے نہ روئے, جدو قوم جناب فلم دے جھوٹی کہانی تے رو پوے تے دلی دی سڑی مسجد تو دیکھ کے نہ روئے, دلی دے امام دیا نکلی آنکھا بیک کے نہ روئے. اس ویلے قوم زنا دے جناب بل پاس کراوڑا لے آواستے آسانی دے رستے کٹے تے نکیاں بچیاں دیا اس طرح لٹ کے بارڑا لے آلیا. سزائے موت دے خلاف قانون دے ہوتے آوازہ بلند کرے. ایسی قوم کدی سکھ دا بو نہیں دیکھ سکتی, سکھ کو دعانے لے جدو سوڑے نبی دا دین آنا جدو سوڑے نبی دی شریعت آنی ہے, جدو مصطفیٰ دے دین دے ہوتے عمل ہونا ہے. اور یاد رکھ لے آجے یہی دین ہے جیڑا جناب غریبانو استا دے وڑا لائے. اور یہ یاد رکھنا لبیک کالیاں دے پرچے دیکھ کے کوئی بندہ خوش نہ ہوئے کہ مولوی پھنس گئے تھے اسی بچ گئے. میں کہنا ساڑھے پیودہ دے دی لڑائی نہیں ہے, خدا دی قسم ہے اسی اس واسطے آج بھی ظلم دے خلاف لڑ رہے ہیں کہ دی بھویں بلے آلے دی ہوئے بھویں لبیک آلے دی نون آلے دی تیر آلے دی بھین تے ماں سارے دی عزت رل رہنی چاہی دی ہے. تے عزت کدوڑی ہے جدو مصطفیٰ دا دین آنا ہے, کیونکہ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. تے قیامت رو بول پیڑے لے انہاں دے بھی جنہاں جناب اعلیٰ قربانیاں دیتیاں تے انہاں دے بھی حساب ہونے نے جنہاں اوکھے ویلے دین دا رستہ چھوڑ دیتا. وارشاہ فرمانا کاف ککھاں دیاں کلیاں ریڑ کھلیاں. تیسرا عوام تے حکمران نو یہ چیز ذہنش رکھ لینی چاہی دیئے کہ مسلمان قوم نو عزت میچہ نال نہیں لبدی, میدان جہاد نال لبدی. سمجھ آئیے کہ نہیں؟ جی میں پڑھ دینا جی. آئیے جی کہہ رہے ہیں اہل بیت اطہار دی گل کرو, چی بولو سبحان اللہ. ایسا نوکر حضور دی آل دے, نوکر حضور دے اصحاب دے, چی بولو سبحان اللہ. آئیے جی. اچھا ایک سوال ہے, میں گل تے کرن لگا اہل بیت دی, لیکن تھوڑا جو تسی بھی اپنے رویے بدلو. یزید حکمران ہے سی کہ نہیں سی؟ اچھی بولو ہے سی نا, حکمران تے ہے سی نا, بادشاہ سی, حاکم سی. اون دے مقابلے دے اندر حسین کریم کھڑے ہوئے کہ نہیں ہوئے؟ ہوئے. آپ نے فرمایا ایویں دے ظلم دی حکومت میں نو برداشت ہے. حکومت دے خلاف حسین نے آواز اٹھائی. آج جدو حسین دے لنگر کھانا لے نو کہنے ہیں کہ یار جدو حکمران ظالم ہوئے آواز اٹھانی چاہی دی. پتہ کی کہندے ہیں مولویوں نے سیاست شروع کر دی. ہو جی اسی تے مولوی نو بلایا سی اور کم واسطے, مولوی نے سیاست شروع کر دیتی. میں کہ شکر پڑھو تسی اس ویلے نہیں سی, نہیں تے تسی ادھوں بھی کربلا کھڑا سی امام پاک, تسی جا کے اتھے نانے دے مدینے بہ کے تعویذ دم شم کرو. تو اڈا کی کم ہے جناب سیاسی معاملات دخل اندازی دا, لیکن لکھاں سلام اس حسین تے جنہیں آکھیا ہے دودھ پیندہ علی اصغر قربان ہو سکتا ہے, نانے دے دین دے اتھے کمپرومائز نہیں ہو سکتا. کدی بھی ایسے ظالم بادشاہ دا ظلم عوام دے اتھے ہوندہ دیکھ کے ساڑی آنکھ بند نہیں ہو سکتا. اتھے مولانا حسن رضا خان بولے نے, اونچی بولو.
آورمان کس زبان سے ہو بیان عیز و شان اہل بیت کس زبان سے ہو بیان عیز و شان اہل بیت بدہ گوئے مصطفیٰ ہے مدح خان اہل بیت اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت ایک گل دل تے لکھ لو اے میرے نبی دے اہل بیت جی نے جنہ دا چھوڑے آئے نیزے تے قرآن پڑھے آ جا سکتا ہے قرآن دا ساتھ رہی چھوڑے آ جا سکتا حضرت سید سجاد امام زین العابدین ہاتھ کڑیاں پاک کے بھی قرآن سنا مڑالا دس کے آئے بیڑیاں ہاتھ کڑیاں قبول ہو سکتیاں نے لیکن قرآن تے نماز سمو نہیں موڑے آ جا سکتا تے ساریاں گلہ سن کے بھی نبی پاک دیال حق تے آ جاؤ مصطفیٰ کریم دے دین تے آ جاؤ یہی دین ہے جنہیں قیامت تک رہنا ہے انہیں تے رہنا ہے تسی یہ دی حفاظت واسطے کھڑے ہو انہیں صدقے اللہ تو آڈا نام بھی زندہ رکھ دے کس طرح کہ حضرت ابراہیم علیہ السلام رو جدو آگے سٹن لگے تے اس ویلے کو کرلے نے پھوکا ماریاں کہ آگ ود جائے وہ دی پھوکا نہ لگ ودی بھی نہیں سی لیکن وہ دی نیت دی وجہ تو کی ہویا وہ بھی لانتی ہویا تے قیامت تک وہ دی نسل بھی لانتی ہوگی لیکن میرے مصطفیٰ کریم دی محبت آکے ایک کبوتری نے انڈا دیتا غار سور دے اس دروازے دے ہوتے کہ میرا انڈا بھامے قربان ہو جائے لیکن حضور بچ جان دشمن ہی سمجھن کے جناب تھے تو کوئی گزریا بھی نہیں کس واسطے پھر کی ہویا جی کہ صدیاں بعد آج بھی کبوتر چوک مکے وچ ہوئے یا مدینے چ ہوئے لوگ دانے پا رہے نے انہاں نوں مار دے کوئی نہیں کیوں نہیں مار دے کہہ رہے جی اس کبوتری دی نسل نے جنہیں حضور دے نام دے ہوتے جناب قربانی دینے ہویا اپنا انڈا حضور دے راج بچھایا سی ایک انڈا ایک اپنی نسل دی قربانی دیڑ واسطے ایک کبوتری اگر محبت پیش کرے اللہ قیامت تک دی نسل نو شانہ دے دیندہ ہے تے پتہ چلے جو حضور دے نام تے قربانی دیوان دا ارادہ کر لوے اللہ انہوں عزت نہیں دیندہ اللہ ان دی نسلوں بھی عزت دے سمجھ آئیے کہ نہیں آئی تے اگر تسی چاہتے ہو کہ توڑیاں نسلہ عزت نال رہن تے مصطفیٰ کریم دے دین دے نیڑے آؤ یہی گل سید کفایت علی کافی فرما گئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائے گے لیکن یہاں حشر تک نام ہو نشانے پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اللہ پاک اپنے حبیب دے طفیل بلال بھائی انہاں دے سارے ساتھیاں نو پورے پینڈ آلیاں نو انہاں دے معاونین نو دنیا آخرت دی عزت عطا فرمائے انہاں دے مرحومین دی اللہ مغفرت فرمائے بیماراں نو اللہ شفا عطا فرمائے میں نو تانو اللہ کریم مرد دم تک حضور دی عزت دا پہرے دار رکھے حضور دا وفادار رکھے دوواں جہاناں وچ اللہ ساڈے احباب دی پردہ پوشی فرمائے آمین اور اللہ کریم ساڈے پاکستان دی اور پورے عالم اسلام دی خیر فرمائے ہندوستان و کشمیر اور فلسطین یمن و شام دے مظلوماں نو اللہ کریم اپنا فضل و کرم عطا فرما کے آزادی نصیب فرمائے